الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں دل تو لہاوے کڑا یاداں بلاوے کڑا یاداں بلاوے کڑا یاداں بلاوے کڑا سہواں چرچیاں دیاں ہے درد بچیاں دیاں سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں خطبے نو چھڑ کے پڑھے نبی خود شان پڑھے خطبے نو چھڑ کے پڑھے نبی خود شان پڑھے نبی خود شان پڑھے نوابی جچیاں دیاں ہے درد بچیاں دیاں سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں بلوچ کوفے تجا سانو اے گل تے سنا سانو اے گل تے سنا کولاد کچیاں دیاں ہے درد بچیاں دیاں سن شان سچیاں دیاں
حیدر دے بچیاں دیاں۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ پیارے بھائیو، میں مشکور ہاں، شکر گزار ہاں، ممنون ہاں، دعا گو ہاں انہاں دوست احباب واسطے جنہاں نے آج دے خطبہ جمعہ دا انعقاد فرمایا۔ معاونین، منتظمین، محنت کرن آڑے، کوشش کرن آڑے، کاوش کرن آڑے، تغدو کرن آڑے، خصوصاً ملک محمد جاوید صاحب اور ملک محمد نواز صاحب اور میرے پیارے بھائی جنہ ٹائم لیا، اللہ نے توڑے خوبصورت چہرے ویکھنے نصیبت فرمائے۔ محترم جناب احمد وقاص صاحب، جتنے بھی احباب نے توجہ کی تھی، کوشش کی تھی، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں آج انہاں دو ہستیاں دا اور انہاں دو شخصیات دا ذکر خیر کرنا چاہنا، جیڑیاں کوئی عام ہستیاں نہیں نے۔ لخت جگر حضرت علی المرتضیٰ اور فرزند ارجمند سیدہ فاطمہ الزہرا، میرے نبی دا چین اور سکون، سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے عظیم نواسے سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ اور سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب، اور اگر ٹائم ملیا تو انشاءاللہ انہاں دی امام حسین دی شہادت دا بھی تذکرہ کران۔ اے انیاں عظیم ہستیاں ہیں، اگر سینے وچ موجود نہیں نے تے بندے دا دین اور بندے دا ایمان مکمل ہی نہیں۔ اے عظیم ہستیاں کیسی ہیں کہ جنہ دی نکی نکی ضرورت اور چھوٹی چھوٹی بات دا سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے خیال رکھیا۔ دنیا میرے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دے پسینے تو اور جسم خطر تو خشبو حاصل کر دیے، معطر و معمبر جسم میرے سونے نبی محمد کریم دا اور میرے سونے نبی محمد کریم خشبو لیندے نے امام حسن و حسین تھا۔ انشاءاللہ سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان چوئی جڑیاں شانہ اور مقام میرے نبی نے عطا فرمائے اور رب ذوالجلال نے عطا فرمائے، وہ انشاءاللہ بیان کر کے اجازت چاہاں گا۔ دعا کرو کہ اللہ میں نو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی محبت دے نال سبحان اللہ پڑھو، آپا سونے رب دا سونا قرآن پڑھیں۔ انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔
رب رحمان دا سونا قرآن، شان والا قرآن، عظمت والا قرآن، بلندی والا قرآن، سونا قرآن عظیم کلام ہے تے عظیم لوگاں دائی اور عظیم ہستیاں دائی ذکر خیر میرا سونا رب فرما رہا ہے، میرا اللہ فرما رہا ہے اے اہل بیت میری چاہت ہے اور میری تمنا ہے کہ توڑے تو نپاکی نو اور توڑے تو رجس نو میں دور کر دیوا، غلاظت نو اہل بیت تو دور کر دیوا۔ اہل بیت اندر امام حسن بھی نے، اہل بیت اندر امام حسین بھی نے، اہل بیت اندر ازواج مطہرات نبی دی بیویاں بھی نے، اہل بیت اندر نبی دی بیٹیاں اور بیٹے بھی نے، لیکن آج میں شان امام حسن و حسین بیان کرنا دارا کھڑا۔ یارو دنیا تے بڑے بڑے لوگ آئے نے، بڑے بڑے ولی آئے نے، بڑے بڑے نمازی آئے نے، بڑے بڑے پرہیزگار آئے نے، بڑے بڑے نیک لوگ آئے نے، تے میرا رب فرماتا ہے صوفی جی ایسا فلاں برائی دے نیڑے نہیں جاڑا، ایسا فلاں نپاکی دے نیڑے نہیں جاڑا، ہر کسے نو رب دے درس ہے۔ لیکن جدو اہل بیت نمبر آیا ہے، امام حسن و حسین نمبر آیا ہے، تے میرا سونا رب فرما رہے ہیں نپاک چیز میرے اہل بیت دے تو نیڑے نہیں جاڑا، شانت مقام عطا فرمایا۔ آؤ مڑ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم تینو فرمان سناما، مختلف روایات ان اللہ دی میرے نبی نے شان اکٹھی بیان فرمائی ہے۔ احادیث مبارکہ دی اندر حسن و حسین دی شان اکٹھی بیان ہوئی ہے۔ اللہ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پیڑا بیٹا تھا فرمایا، تے میرے سونے نبی محمد کریم آئے نے فرمایا اے علی میرے بیٹے اور میرے نواسے دا نام کے رکھیا ہے؟ سونے علی المرتضی بولے سونے ہو اس بیٹے دا نام میں حمزہ رکھیا ہے۔ جدو امام حسین پیدا ہوئے نے مڑ میری نبی صلی اللہ علیہ وسلم حضرت علی دے گھر آئے نے فرمایا علی دس میرے بیٹے دا نام کی رکھیا ہے؟ سونے علی المرتضی نے سونے ہو انہا دا نام جعفر رکھیا ہے۔ تے میرے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے علی سن لا مینو حکم ملیا ہے کہ انہا لالا دے نام چینج کر کے ایک دا نام حسن رکھ دیو تے دوسرے لال دا نام حسین رکھ دیو، ایک لال دا نام حسن رکھ دیو، ایک لال دا نام حسین رکھ دیو۔ یارو ہون میرے سونے رب رحمان حکم دے منالا کاؤڑے، میرے نبی نو آڈر دے منالا کاؤڑے، میرے نبی نو حکم دے منالا کاؤڑے، کوئی انسان بھی میرے نبی نو حکم نہیں دے سکتا، رب رحمان میرے نبی نو حکم دے سکتا ہے۔ تے میرا نبی کدی اپنی مرضی دے نال بولے نہیں نے، جی میں رب دا ڈر ہوندہ ہے اوہ میرے سونے نبی محمد کریم بات کر دینے۔ یعنی پتا چلیا امام حسن دے نام دے انتخاب دے اندر، امام حسین دے نام دے انتخاب دے اندر، انہ دی نام دی چوائس دے اندر، انہ ہستیاں دے نام دے انتخاب دے اندر رب دی بھی رضا شامل ہے، تے میرے مصطفیٰ دی بھی رضا شامل ہے۔ اے شان میرے حسن و حسین مل گیا ہے۔ آمر جناب تنو تھوڑا جی اگے لے جاما، اگر روایات نو اکٹھیاں کیتا جاوے تے بعد جناب اہل علم دس دینے ایک لال دا نام حسن رکھیا ہے، ایک لال دا
دا نام حسین رکھے ہے پہلے اللہ نے انہاں نامہ تے پردہ پائی رکھے ہے انہاں نامہ نو لوگاں دی نظرہ تو چھپائی رکھے ہے انہاں نامہ نو لوگاں دے ذہنہ تو چھپائی رکھے ہے جدو اللہ نے حضرت علی المرتضیٰ نو لالدہ فرمائے نے او دو نام میرے نبی نو یاد کروائے نے تے میرے نبی نو حکم دیتا تے میرے نبی نے نام رکھے نے اس تو بعد کثیر تعداد نال محبان اہل بیت نے محبان امام حسن و حسین نے محبان مصطفیٰ نے اپنے بچیاں دا نام حسن و حسین رکھے نے حسن دا معنی بھی خوبصورت ہے حسین دا معنی بھی خوبصورت ہے حسن دا معنی بھی حسین و جمیل ہے حسین دا معنی بھی حسین و جمیل ہے تے جدو دو نامہ نو کٹھیا کر کے حسنین کریمین بولیا جائے گا تے مڑوی انہا دا معنی حسین و جمیل تے خوبصورت ہوئے گا بڑیاں لوگاں نے نام رکھنے تے نام رکھ گئے تے انہا نامہ تے فکر گیتا ہے کسے اہل دل نے بڑی پیاری گل کیتی ہے سبحان اللہ سنا تیرا دل راضی کرا سمجھ آ رہی ماشاءاللہ سپیکر تو سمجھ آ رہی اہل ایمان دی پہچان ہے حسین اہل ایمان دی پہچان ہے حسین اہل ایمان دی پہچان ہے حسین نبوی گھرانے دا فیضان ہے حسین نانا نبی ہے جسدا نانا نبی ہے جسدا بابا علی ہے جسدا نانا نبی ہے جسدا بابا علی ہے جسدا دل دایا حکمران ہے حسین اہل ایمان دی پہچان ہے حسین نبوی گھرانے دا فیضان ہے حسین جس دن نامت دنیا فخر کریں دیئے جس دن نامت دنیا فخر کریں دیئے اپنے بالا دا نام حسین رکھیں دیئے جس دن نامت دنیا فخر کریں دیئے اپنے بالا دا نام حسین رکھیں دیئے او گے نواسا سیدہ او گے نواسا سیدہ او گے اساسا سیدہ او گے نواسا سیدہ او گے اساسا سیدہ رب دا خصوصی احسان ہے حسین اہل ایمان دی پہچان ہے حسین نبوی گھرانے دا فیضان ہے حسین انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا نام دے انتخاب میرے سونے نبی محمد کریم نے فرمایا ان اللہ دے نام دی پسند دی اندر رب رحمان دی رضا شامل رب نے میرے نبی نو حکم دیتا ہاں ہاں جڑی ستویں دن جانڈ اتر دیئے بچے دی او دے مطابق جڑی چاندی خرچ دا حدیث دا حکم ہے او چاندی بھی میرے سونے نبی محمد کریم نے صدقہ تے سخامت فرمائی ہے ہاں ہاں تے حقیقہ بھی میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے امام حسن دمی حقیقہ مصطفیٰ نے کہتا ہے امام حسین دمی حقیقہ مصطفیٰ نے کہتا ہے جڑا ستمیں دن حقیقہ ہوندہ ہے اے شان تے مکان تے عظمت مل گئی ہے اے مکان تے رتبہ نہ ہستیاں نو مل گیا ہے تے آؤ مڑ جناب سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان سنانا جدو میں تا فرمان پڑھیا تے میرا تا دل ٹھار گیا سی پتہ نہیں تیری کنڈیشن کی ہوئے گی اینا دی شان تے مقام جو بڑی کمال دی گل ہے امام حسن حسین محبوب مصطفیٰ بھی نے تے محبوب خدا بھی نے
جنہ نال نبی پیار کردا ہے انہاں نو امام حسن و حسین آندے نے جنہ نال رب ذوالجلال پیار کردا ہے انہاں نال امام حسن و حسین آندے نے آمن سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سناوا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں نے آندے نے سونے نبی محمد کریم مینوں نال لے کے بنو کنکا دے بازار چ گئے نے تے بنو کنکا بازار چ چل پھر کے گم پھر کے میرے سونے نبی محمد واپس آ گئے نے اے جنہ بھی صبر کیتا سونے نبی محمد کریم نے میرے نال کوئی گل نہیں کیتی تے جویں میرا نبی پریشان نظر آ رہا ہے تے جدوں میرے مصطفیٰ واپس مسجد نبوی جا گئے نے تے صد ماریا اے میرے بیٹے حسن بیٹا تو کتے ہیں تیری میری ملاقات نہیں ہوئی تے میں تیرے تو اداس ہو گیا بیٹا میں تیرے تو اداس ہو گیا تیرے تو ادھر گیا امام حسن ہار پایا ہویا گڑ دے اندر تے دوڑ دے ہو یار نے حدیث پاک دے لفظ بڑے بے مثال دے بڑے با کمال نے مکمل توجہ رکھنی ہے جدو امام حسن دوڑ دے ہو یار نے تے آئیں جو میرے سونے نبی محمد کریم میں ہاتھ کھول لینے تے امام حسن نے بھی ہاتھ کھول لینے دوڑ دے ہو یار نے امام حسن میرے نبی دے سینے ناڑا کے چمٹ گئے نے ایک سینہ نبی دائے تے دوسرا سینہ امام حسن دائے ایک سینہ میرے مصطفیٰ دائے ایک سینہ امام حسن دائے میرے سونے نبی محمد کریم نے سینے لایا اور جویں آجادہ بیٹا آجادہ نواسا پوترا یا پوترا والدین یا نانے دے یا دادے دے سینے لگ جاوے تے نانا دادا دے پوتر میرا سینہ ٹھر گیا ہے میرے کلیجے وجہ ٹھنڈ پہنچ گئی ہے تے نبی نبی دا ٹھنڈ پہنچی ہوئے گی نبی دے پیارے دے شان آڑے نوازے نے نبی نے سینے لایا اس تو بعد اللہ دے سامنے ہاتھ اٹھا لینے آدھنے اے اللہ اے میرے سونے اللہ اس نواسی دے نال مینوں پیارے اللہ تمہیں اندے نال پیار فرما لے تے دوسری حدیث دے جملے نے اللہ مینوں حسن نال پیارے تمہیں اندے نال پیار فرما لے تے جڑا اندے نال پیار کر لوے اللہ تمہیں اندے نال پیار فرما لے نبی دی دعا دے طلبگار بھی نے جنہ مست نبی دعا کر دینے انہ دا نام امام حسن نے گنی میں نے آمڑ دوسری روے سناوا حضرت امام حسین دی شان دے میرے نبی صحابہ کرام دے نال ایک دعوت جا رہے نے ترستے دی اندر امام حسین بچیاں دے نال کھیڑ رہے نے تے بچیاں دے نال کھیڑ دے پئے نے جدو میرے نبی دی نظر پئی ہے کہ میرا نواسا کھیڑدا پیا ہے تے صحابہ کرام نے ساڈے وچوں نبی تھوڑا جہا اگے نکلے تے تیز چلنا میرے مصطفیٰ نے شروع کر دیتا ہے تے بچے نے جدو نانے نو میں گیا تے پیار دے نال جویں بچہ دوڑ کھیئی دے جاندا ہے دوڑ کھیئی دے جاندا ہے ایویں امام حسین کدی دوڑ کے بازار دی اس سیڑ دے جاندے نے تے کدی اس سیڑ دے جاندے نے تے نال میرے نبی بھی امام حسین نو بچیاں دے طرح کھڈاندے وندے نے انہاں دے دل نو خوش کر دے پھر دے نے او 14 طبقاں دا سردار کیڈا پیار پیا کریندا ہے 14 طبقاں دا سردار لالا نال کیڈی محبت پیا کریندا ہے میرا نبی بھی مگر دوڑ رہا میرا نبی بھی مگر دوڑ رہے نے تے امام حسین نال مسکرا رہے نے تے نال میرے نبی بھی مسکرا رہے نے آخر میرے نبی نے پکڑیا تے امام حسین نو سینے لایا ہن بڑی توجہ دی ضرورت ہے حدیث دے لفظ دے قیمتی نے اے بیان کر کے میں منبر تو نیچیاں جا
وا میرے آمن دا مل پہ جائے گا توڑے بیٹھن دا مل پہ جائے گا بھائیاں دے انتظام دا مل پہ جائے گا میرے نبی نے سینے لایا سینے تو بعد ایک ہاتھ میرے نبی نے سارے دی پچھلی سیڑ رکھ لیے ایک ہاتھ میرے نبی نے ٹھوڑی دے تلے رکھ لیے تے جناب میرے مصطفیٰ دے ہونٹاں دے میرے مصطفیٰ نے اپنے ہونٹ امام حسین دے ہونٹاں دے رکھ دیتے نے ہائے کیڑا منظر کمال میرے نبی نے ہونٹ امام حسین دے ہونٹاں دے رکھ دیتے نے ہائے کیڑا منظر کمال ہے جنہ دے دیدار واسطے دنیا ترس دیئے او ہونٹ تے چم دین تے مصطفیٰ دے حسین حسین انہوں چم دین ہونٹ میرے مصطفیٰ نے رگے نے تے ہونٹ رگ گیا دینے اے اللہ مینو حسین نال پیارے اللہ تمہیں دے نال پیار فرما لے تے جڑا دے نال پیار کرے اللہ تو دے نال پیار فرما لے او اگر رب دا پیار لینا چاہتے ہو امام حسین نال پیار کرنا پے گا اگر رب دی محبت لینا چاہتے ہو امام حسین نال پیار کرنا پے گا اگر رب دے پسندیدہ تے محبوب بندے بننا چاہتے ہو اللہ پیار کر لوے تے امام حسین نال پیار کرنا پے گا اور اگر نبی دے سلے نو ٹھڑ پچانا چاہتے ہو تے امام حسن حسین نال پیار کرنا پے گا اے دے میرے مصطفیٰ نے دعا فرمائی ہے تے ہونٹا تے بوسا دیتا میرے مصطفیٰ نے تے پیار تے محبت دی گرائے میں لاما ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا سمجھ شریف آ رہی ہے کہ کہیں نہ بولی دی بھی سمجھ آ رہی ہے ماشاءاللہ ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا لوگوں میرا دل میری روح میرا چین لوگوں میرا دل میری روح میرا چین الحسین منی وانا من الحسین الحسین منی وانا من الحسین لوگوں میرا دل میری روح میرا چین الحسین منی وانا من الحسین بچپن کتنا سنہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا آقا دے اکندے آتے جدو بیندے ہون گے آقا دے اکندے آتے جدو بیندے ہون گے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہون گے آقا دے اکندے آتے جدو بیندے ہون گے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہون گے زلفا حضور دیا سرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے جڑے مسکرا رہنے جنہ دا سن کے سینہ دے دل ٹھردا پہ ہے میرا دل کر دے توڑے متھے چم لما ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ماں جندی فاطمہ تے بابا سونا علی ہے ماں جندی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان شانوی بنی ہے دل کری تے بول پمی سبحان اللہ ہاشمی خاندان شانوی بنی ہے ہاشمی خاندان شانوی بنی ہے اچھا گھرانہ اچھا ڈیرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا بلوچ مینو فخر حسین پیر میرا ہے بلوچ مینو فخر حسین پیر میرا ہے متین مینو فخر حسین پیر میرا ہے بلوچ مینو فخر اور دل کردہ جملہ پڑھدا ہی مر جاواں
جاواں بلوچ مینوں فخر حسین پیر میرا ہے جتنے حسین ہوتے اج بھی ہنیرا ہے جتنے حسین ہوتے اج بھی ہنیرا ہے جتنے حسین ہوتے اج بھی ہنیرا ہے ساڈے ایمان وچ سویرا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا میرے سونے نبی محمد کریم دے محبوب نے تے محبوب خدا بھی نے محبوب مصطفیٰ بھی نے محبوب صحابہ بھی نے آمڑ جناب تین روایا تینو کٹھیاں سنا دیواں تے لالا دی محبت اظہار تے قرار کر دیواں آہاں کیڑا انکار کرے ان ہستیاں دا او یارو جنوں رب نصیبہ دے تے اللہ مدینے لے جاوے جدو بندہ مدینے جو واپس ہوندے مکہ مدینے جو حج عمرہ کر کے واپس ہوندے کھجورا لے کے ہوندے رومال لے کے ہوندے عطر لے کے ہوندے یا مسواک لے کے ہوندے یا زمزم لے کے ہوندے یا رومال لے کے ہوندے تے جدو آگے بندے ملن واسطے جاندے نے او جناب عطر گفٹ کر دائے او مسواک گفٹ کر دائے او رومال گفٹ کر دائے تو اس رومال نوانا براوا رومال کی تو لے آئے آندھا رومال مدینیوں لے کے آیا رومال مدینیوں لے کے آیا مسواک مدینیوں لے کے آیا عطر مدینیوں لے کے آیا تے اس رومال دی تو بڑی قدر کر اللہ ہے دو مانج کے خوشبو ادھر لگا کے انہوں محفوظ کر کے رکھنا ہے بس جمعیالے دنیوں نو سرد کرنا ہے اور میں کہا رومال دی اڈی قدر کیوں بڑھ گئی ہے آدھا ایسا رومال دی نسبت نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے شہر نڑو ہو گئی ہے تو میں کہ اللہ دی بھی قدر کر جنہ دی نسبت مصطفیٰ نڑو ہو گئی ہے انہاں دے خلاف گلنا کرنا ہے اور نماز چونہ دی شان تے درود پڑھ کے تے بار جا کے انہاں ناڑی لڑائی کرنا ہے انہاں دے دشمنہ ناڑی کٹھ جوڑ کر لینا ہے تیرے ایمان تے بھی میں نے مسکراہٹ ہی ہوندی ہے افسوس کرا کہ مسکراواں ہائے ہائے انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نماز ادا کر رہے ہیں عشاء دی نماز پڑھ رہے ہیں بڑی توجہ دی ضرورت ہے بلوچ دی آنکھ میں آنکھ پا کے گل سنو تاکہ میں نو پتہ چلے تو انہوں سمجھ آ رہی ہے تو انہوں بھی میری گل دی سمجھ آوے میرا دل کرے دے توڑا میڑ سکنڈ بھی زایا نہ گنا ہائی میرے پیارے بھائیو میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز ادا فرما رہے ہیں عشاء دی نماز پڑھ رہے ہیں تے کمر دے جناب حسن و حسین آگے کھیڑنا شروع کر دیندے نے تے صحابہ نے کمر تو اتارنا جایا کہ اے تا چھوٹے بچے نے انہوں تا پتہ نہیں ہے کہ مصطفیٰ نماز جنے ساڑھے نبی دی نماز ڈسٹرب نہ ہو جاوے تے جدو صحابہ نے اتارنا جایا صحابہ نے لانا جایا حدیث دے لفظ نے حوالے دا ذمہ دارا میرے نبی نے اشارہ کر دیتا نانا اینا ہستیاں نو کھیڑن دے ہو اور میں آنا کوئی بچے کھیڑ دینے فیصلہ بعد سٹیڈیم دی اندر کوئی بچیاں دا کھیڑن دا دل کرے لاہور سٹیڈیم نے کھیڑ دینے ہائی سکون دے گراؤنڈ کھیڑ دینے لیکن ابا حسن و حسین کس تھا دے بھی توڑا جوڑ نہیں ہے کس تھا دے بھی توڑا مقابلہ نہیں ہے توڑا دل کر دائے تے نبی دی کمر دے چڑھ کے کھیڑ دے ہو
ہائے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی کمر دے چڑھ گئے امام حسن و حسین کھیڑ دینے میرے نبی نے اشارہ کیتا نانا اینا لالا نو میری کمر دے کھیڑ دیو حدیث پاک دے دوسری حدیث دے لفاظ نے میرے نبی نماز ادا فرما رہے نے دل مندے تے پڑھ لو سبحان اللہ کدی تقریر ہوندی تو مڑ تو دساں بھی کہ میں چپ چپ باندھے نے میں آ بھی تھکنا تے عوام نو بھی تھکانا میرے نبی نماز ادا کر رہے نے تے کمر تے آگے لال کھیڈن لگ پے نے تے میرے سونے نبی محمد کریم جدو سجدے وچوں سر اٹھاندے نے تے ہاتھ پاندے نے امام حسن و حسین نو کہ میرے نواسے گر نہ جاون او میں آنکھیں کوفیو غدارو او امام حسن و امام حسین آڑا غداری کرناڑے ہو او کول عمل دے کچھیوں لوگو او میرے نبی اس جناب سجدے دی حالت جو من تے لالا دا تھوڑا جا گرنا بھی برداشت نہیں ہے تا تسی میرے شاہ دے جسانو تتیاں ریتنا دے لٹایا تسی میرے شاہ دیانو تتیاں ریتنا دے لٹایا تسی میرے حیدر دیانو تتیاں ریتنا دے لٹایا تسی میرے صحاب دے میرے آل دی میرے نبی دیانو ہاں ہاں امام حسین تدیاں ریتاں دے لٹایا تو سی پانی بند کر دیتا ہے تو شرم نہ آئی تو حیا نہیں آیا میرے نبی ہاتھ پکڑ کے جناب ہوڑی جو سجدے وے جو سر چک دینے کہ میرے نماسیانو چوٹ نہ آ جاوے اور میں کیا نماز کوئی اور دنیاوی خیال آوے تے نماز ٹوٹ جاندی ہے تینو تیرے نواسے دے خیال آوے تے نماز خشوخ دو نہیں راندا لیکن نبی دے خیال امام حسن و حسین نے لیکن میرے نبی دی نماز دا خشوع ٹوٹ ایتا میار ایمان نے ایتا ایمان دا حصہ نے ایتا زندگی دا حصہ تے زندگی دی جناب عظیم ہستیاں نے آمن جناب تینو تیسری روے سنا دے ماں اے نہیں میرے نبی سجدے دی حالت دی اندر نے مڑ دل من دے دے پڑھ لو سبحان اللہ اے نہیں میرے نبی سجدے دی حالت دی اندر نے نماز ادا فرما رہے نے کمرت چڑھ کے امام حسن و حسین کھیڑ رہے نے تے ایڈا لمحہ سجدہ کر دیتا ایڈا لمحہ سجدہ کر دیتا کہ سیاباد نے سانو خدشہ لائق ہو گیا کوئی حادثہ ہی نہ پیش آیا ہوئے ساڑھے نبی اللہ نو پیارے نہ ہو گیا ہوئے جد نماز مکمل ہوئی ہے تے سیاباد چہرے پریشان پریشان نے چہرے لتھے لتھے نظر آ رہے نے تے میرے نبی حضرے او میرے یارو او میرے جانی سارو تڑے چہرے لتے لتے نظر کیوں آ رہے نے فرما سونے سنوے میں لگ دے تڑے ایڈا سجدہ لمحہ ہو گیا سانو خدشہ لے گویا کہ نہیں اللہ نے نہ پیارے ہو گیا وہ فرمایا اللہ نو پیارا تا نہیں آیا لیکن میرے کمر دے میرے نواسے حسن و حسین کھڑ دے پیان تے میں برداشت نہیں کیتا انہاں نو کمر تو اتارنا میں آکھیا نماز دا سجدہ لمحہ کر دین دینے تاکہ نواسے میری کمر دے کھیڑ لمنگے جنہ واسطے مصطفیٰ سجدہ لمحہ کر ایڈا خیال ہے کسے نانے نو ایڈا نواسے نال پیار کا دیمی نہیں سجدہ میرے مصطفیٰ نے لالا مگر لمحہ کر شکا جدو نماز ادا ہو گئی ہے نماز پڑھ لی ہے ہون موڑ بڑی توجہ نہیں ضرورت ہے جدو میرے نبی نے نماز ادا کر لی ہے سلام پھیریا تے گہری رات ہو گئی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تے آڑ کے آتے نے سونے نبی جی اے اللہ دے نبی جی جے اجازت دے ہو تا اینا لالا نو اینا دی والدہ کل چھوڑا ماں سیدہ فاطمہ تو زہرہ دے کل چھوڑا ماں گہری رات ہو گئی ہے تے میرے نبی نے آکھیا نانا لیکن یکدم اسمانہ دے بدل چھا گئے نے بدلی آ گئی ہے تے جدو میرے نبی نے بدل بے گیا آکھیا ابو ہریرہ گا اینا لالا نو لے جا تے ماں کل چھوڑا گل بڑی پیار دی تے گل بڑی محبت دی او جدو لال نکڑے نے تے بازار
ہنیرا ہے او دو ٹرچا دے دور نہیں آن ایڈی عمارت نہیں ملی آئی کہ کوئی لمپیاں ٹرچ لے لوے کوئی ڈیوا لے لوے جدو بازار چ نکلے بازار ہنیرا آسمانہ تے بجلی نے چمک ماری ہے اتنی دیر تک بجلی دی چمک مکی نہیں ہے جب تک حسن حسین ماں دی گود وچ نہیں پہنچ گئے اینا نال دس مانا دی بجلی بھی پیار کر دی ہے بجلی نو حکم دے منالا کون ہے جیڑا من دے وہ تبول سی بجلی نو حکم دے منالا کون ہے اوہ بجلی چمکے چمک ران دیئے 3 سیکنڈ 4 سیکنڈ 5 سیکنڈ کی نہیں ڈیگے بھی پوے تے انہی سیکنڈ ران دیئے لیکن اتنی دیر تک چمک مکی نہیں ہے جب تک لال ماں دی گود چ نہیں پہنچ گئے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم خطبہ دے رہے خطبہ دا فرما رہے تے سامنے نظر پئی تے سین دے وچ دو میں لال آ رہے امام حسن و حسین آ رہے تے میرے نبی دی نظر پئی ہے تپتی زمین دوپار مچے ہوئے نے جناب لالا دے پیر سڑ دینے دے پیر بچان دینے دے لال ڈگ پم دینے امام حسن و حسین سرخ رنگ دی کمیدہ پائیاں تے میرے نبی ویکھیا تے برداشت نہ ہویا ویکھیا تے برداشت نہ ہویا ویکھیا تے میرے نبی تو برداشت نہ ہویا آپ ممبر تو تھلے لتے نے حالانکہ یارو بیٹھے آن جڑے پسینے دی تاں خون دین دے آن میرے نبی دا لواب زمین دنی سیابہ گرن دین دے بلکہ اپنا جسمات مڑ لین دے نے جڑے ہر شے نبی مگر قربان کر دین دے نے او یار بیٹھے نے او جان نثار بیٹھے نے او دلدار بیٹھے نے او ساتھی تے صحابی بیٹھے نے او وفادار بیٹھے نے لیکن نبی نے کسے نو آنکھیاں نہیں ہے آپ ممبر تو تلے اترے تے لالا نو اٹھا کے لے آندا مینوں توڑا دھوپ تے ننگے پیر چلنا برداشت نہیں ہے ننگے پیر چلنا برداشت نہیں ہے تے آگے میرے نبی نے سامنے آگے لالا نو بٹھا دیتا ہے او یارو جی میں ماں ہوندی ہے بین بیران روٹی دے وے تے ماں دی میرے من بھری جا نہیں ہے میرا دل ٹھریا نہیں ہے پاویں اس بیٹے نو بیوی بھی روٹی دے وے تے ماں دی میرا من ٹھریا نہیں ہے جب تک اپنے ہتھاں نال پکا کے بچڑے نو نہ دیواں اتنی دیر تک میرا کلیجہ جو ٹھڑ بندی نہیں ہے تے جیڑا آپ دے ہاتھ نال کام کرو اس کام تئی بندہ مطمئن ہوندا ہے نبی آگ سکھدیاں صدیق لے گیا حالانکہ صدیق نے بھی امام حسن و حسین کندیاں تے چایا ہویا ہے لیکن نا نبی دے دل جو خیال ہوئے گا اپنے آپ کام کرانگا لوگاں نو پتہ لگ جاوے انہاں نال مصطفیٰ بھی پیار کردا ہے تے رب ذل جلال بھی پیار کردا ہے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کوئی عام ہستیاں نہیں نے سونگ رہنے ایک دن میرے نبی نا امام حسن و حسین سونگ رہے تے تا گل سمجھ جا گئی سونیوں بچیاں نو چمی ہوندے سینے لایا ہوندے تسی بچیاں نو سنگ دے پڑو کی بات ہے تے میرے نبی نے فرمایا سنگ داتا پیا اے دنیا دے میرے دو پھول نے ایک پھول دا نام حسن تے دوے پھول دا نام حسین او تو خشبول میں گلاب دے پھول دوں تو
خشبو لوے چنبیلی دے پھول تو میرا نبی خشبو لیندہ ہے تے حسن و حسین تو لیندہ ہے صحابہ جناب میرے نبی دا پسینہ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا پسینہ نہ چھوڑ کے شیشیاں جب آ رہے ہیں میرے نبی کل اللہ فرما رہے ہیں آگا کھلنی ہے فرمایا بپو جان خیر پسینہ کیوں شیشیاں جب آ رہی ہیں آنی سونے توڑے پسینے دی خشبو بڑی ہے جب بچیاں نو لاغے میرے بچے بازار جو جاندے نے تے لوگاں دنے خشبو گیڑی تھا تو آئی ہے توڑا پسینہ معطر و معمر ہے تے میرے نبی دو جہان خشبو لوے تے میرا نبی خشبو حسن و حسین دو لوے محبت ہی بولی بولا وہ بول دے ماں فیصلہ بادیو نبی خوشبو سنگے جس دی گلابو وے تائیں جہوے نبی خوشبو سنگے جس دی گلابو وے تائیں جہوے نبی خوشبو سنگے جس دی گلابو وے تائیں جہوے چکے نانا ایک دیاتے نوابو وے تائیں جہوے چکے نانا ایک دیاتے نوابو وے تائیں جہوے سونے حسنین دا اے مک تک کے اسی تے ماں جبی بولے سونے حسنین دا اے مک تک کے ہسی تے ماں جبی بولے حسن ہووے تائیں جو ہووے شباب ہووے تائیں جو ہووے حسن ہووے تائیں جو ہووے شباب ہووے تائیں جو ہووے میں جس جس دا بھی مولا ہاں علی اس دا بھی مولا ہے میں جس جس دا بھی مولا ہاں علی اس دا بھی مولا ہے خطیب ہووے تائیں جو ہووے خطاب ہووے تائیں جو ہووے خطیب ہووے تائیں جو ہووے خطاب ہووے تائیں جو ہووے سنن ناتا میں تو قدسی سنن ناتا میں تو قدسی سن کے اے بالوچ جے پوچھ ہووے تائیں جو ہووے حساب ہووے تائیں جو ہووے جے پوچھ ہووے تائیں جو ہووے حساب ہووے تائیں جو ہووے کہلے دل اور پیاری گال کی تیوں آندھا ہے جندہ نام حسین ہے لوکو ہے سکون مدینے والے دا جندہ نام حسین ہے لوکو ہے سکون مدینے والے دا جندی رگ رگ دے وچ
چلدائے ہے خون مدینے والے دا جندی رگ رگ دے وچ چلدائے ہے خون مدینے والے دا اینو پاک محمد سنگدا ہے پہلے سنگدا سی پھر چومدا ہے اینو پاک محمد سنگدا ہے پہلے سنگدا سی پھر چومدا ہے اینو ویکھ کے تسی توجہ ادھر رکھنی اینو ویکھ کے ٹھردا ظاہر تے اندرون مدینے والے اینو ویکھ کے ٹھردا سڑ گئے ظاہر تے وہ ساڑھا تھا نہیں گیا بلوچ دا پھیرا پیر پھارا ہے اینو ویکھ کے ٹھردا ظاہر تے اندرون مدینے والے دا جندہ نام حسین ہے لوکو ہے سکون مدینے والے دا ٹائم تھوڑا پورا ہو گیا فیصل آباد دی کھڑیاں بہن تیز ہیں شہادت امام حسین انشاءاللہ کدی مڑ رب نے موقع بنایا یا ملاقات ہوئی تے شہادت امام حسین دے حوالے نال انشاءاللہ بات ہوئے گی اللہ کو دعا ہے اللہ ان ہستیاں دی شان مقام عظمت نو مکمل سمجھن دی توفیق عطا فرمائے اور انہاں دی سیرت نو اپناون دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین أقيموا صفوفكم وصلوا الخلف الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم التائبون العابدون الحامدون السائحون
الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم. الله أكبر. سمع الله لمن حمده. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا. وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما. يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين وكان ذلك على الله يسيرا.
ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. سمع الله لمن حمده. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. اللهم السلام. बीमार मस्जिद व कब्रों के अल्लाह शिफा कामना अता फरमाए। जितने भी मुसलमान फौत हो गए अल्लाह मग़फ़िरत फरमाए। या रब्बल हम्द कमा यंबग़ी लिजलालिक व अज़ीम सुल्तानिक या इलाहु वाहिद ला इलाहा इल्ला हुवल रहमानुर रहीम। रब्बना व लकल हम्द हम्दन कसीरन तय्यबन मुबारकन फीह। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ذنوبنا واغفر لنا سيئاتنا وتوفنا مع الأبرار حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير اللهم اشف مرضنا ومرضى المسلمين اللہ جنہیں بیمار نے شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہیں مسلمان بیمار نے کامل مکمل کلی شفاء عطا فرما اللہ کو شکر دا مرید شفاء عطا فرما کوئی ہیپاٹائٹس دا مرید شفاء عطا فرما کوئی دل دا مرید شفاء عطا فرما کوئی گردیاں دا مرید شفاء عطا فرما اللہ جنہیں مسلمان بیمار نے شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہیں مسلمان فوت ہو گئے میں صادق وفات فرما اللہ جنہیں مسلمان فوت ہو گئے میں صادق بر جنت باب اور بچہ بڑا اللہ ملک برادران انہاں دے والدین وفات پا گئے اللہ انہاں دی مغفرت فرما اللہ انسان مردناتے غلطیاں ہو جاندیاں نے کمیاں پیشیاں ہو جاندیاں نے اللہ معاف فرما اللہ غلطیاں تو در فرما کے انہاں دی قبران جنت باب اور بغیچہ بڑھا اللہ قبر جنت ٹکڑا بڑھا اللہ قبر درامدہ دی برخا برسا اللہ سب نوی موت دی اور آخرت دی تیاری کرنی توفیق عطا فرما اللہ اس فیکٹری تے اپنی رحمت فرما اللہ ملازمین درامت فرما اللہ مالک درامت فرما اللہ کاروبار اس برکت درامت فرما اللہ دل دیا جو تمنا لے کے آئے نے ضروریات لے کے آئے نے حاجات لے کے آئے نے اللہ پوریاں فرما اللہ مشکلات دور فرما اللہ جنہ پڑا اولاد نہیں ہے بسال اولاد عطا فرما اللہ جنہ پڑا اولاد نہیں ہے بسال اولاد عطا فرما اللہ جنہ پڑا بیٹیاں نے انہاں دے مقدر دے نصیب اچھے فرما اللہ جنہ پڑا بیٹیاں بیٹے نہیں ہے اللہ خوب صورت خوب بصیرت بیٹیاں عطا فرما اللہ جنہ اولاد عطا فرمائے والدین عطا فرما بردار بڑا اللہ جنہیں بھائی آئیں ساریاں دعویٰ قبول فرما اللہ ساریاں دا بیٹھنا قبول فرما اللہ ساریاں دی محبت قبول فرما اللہ ملک برادران تے اپنی رحمتاں دے برکتاں دے نزول فرما اللہ حاسدین دے حسد بچا اللہ شریران دے شر بچا اللہ فسادیاں دے فساد بچا اللہ لڑائی جھگڑے تو بچا اللہ اپنی رحمتاں دی برکھا برسا کے مال اولاد رزق برکت فرما اللہ کل قیامت والے دن نبی دی شفاعت نصیب فرما اللہ نبی دو ہتھوں دے کوثر دا پانی پینا نصیب فرما اللہ بغیر حساب جنت داخلہ نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على خلقه محمد وعلى اله وصحبه وسلم برحمتك يا ارحم الراحمين